تے چہرائے حسین دا ہوٹ میرے آقا تے چہرائے حسین دا نانے نال پیار بڑا کرائے حسین دا ہوٹ میرے آقا تے چہرائے حسین دا اما دی فاطمہ تے بابا سونا لیے اما دی فاطمہ تے بابا سونا لیے آج بھی یہ خاندان شانی اچھی ملیے اچھائے ہوٹ میرے آقا تے چہرائے حسین دا پھلا دیاں خودیاں نے کئی قسمہ کئی کلر تے کئی ڈیزائن انہاں دی رنگت تک تک گئے کئی گندی دنیا پھیلے دنیا تے تو پھل اتنے نے جو میرے نبی دا چینے ایک پھل دا نام حسن یارو تجھے پھل دا نام حسین ہوٹ میرے آقا دیتے چہرائے حسین دا ہوٹ میرے آقا دیتے چہرائے حسین دا میرے بھائی دا حکم ایک جملہ معاشہ دی عظمت